حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ تشریف فرماتے کہ نوجوان آیا آکے کہنے لگا جی میں بکریاں چار دا آیا بکریاں میں جنگل اچھے چھوڑ آیا تے میں ایک سوال کرنا آیا تے ذرا جلدی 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 نبی دے دو ترے عطا کرے جا آپ نے فرمایا کی لینا ہے کہنے لگا حضور میں فقیری لینا ہے میں فقر لینا ہے میں رب دا قرب پانا ہے تے ذرا جلدی کرو جی میریاں بکریاں جنگل اچھے کلیاں اے میں فقیری لینا ہے رب دا قرب لینا ہے آپ نے فرمایا رب دا قرب ایڈی جلدی تے نہیں مل سکتا کہ تو آویں تے لے کے چلا جاویں اس طرح تے نہیں جی نہیں جلدی کرو جی جلدی کرو جی میں نو فقیری دیو جی میں رب دا قرب لینا ہے جی میریاں بکریاں میرے اونٹ میریاں گاواں کلیاں نے جی جنگل جلدی کرو آپ نے فرمایا بھائی ایڈی جلدی نہیں اتنی جلدی اللہ دا قرب نہیں ملنا پھر کہنے لگا حضور میں نو جلدی یہ بڑی ہے تے میں جلدی جانا واپس میریاں بکریاں جنگل تے میں نو فقیری دیو آپ نے غلاماں نے فرمایا نو چکے تے او پانی چ سٹ دیو غلاماں نے پکڑ کے اٹھایا تے پانی دے حوض چ سٹ دیتا او جڑے ویلے پانی چ ڈب گیا گا رہا ہے ایک باری پانی چ نکلیا کہنے لگا مینوں بچایا جے نوجوان آپ نے فرمایا کوئی انہوں بچاوے نہ کہ تو دوبارہ پانی چو نکلے آؤ کہنے لگا مینوں بچایا دے آپ نے فرمایا نو کوئی بچاوے نہ کہ تو تیسری باری باہر نکلے آؤ کہنے لگا لوگوں بچایا دے فرمایا خبردار دے قریب ہی کوئی نہ جاوے تھوڑی دیر پانی چو لے آؤ جوڑا عرصہ گزرے آؤ اور پانی چو نکل کے پانی دے اوپر ٹردا کنارے آ گیا آپ نے فرمایا دس کی بنی ہے کہنے لگا رب دا قرب مل گیا ہے فرمایا کہ میں ملے آؤ کہنے لگا 3 باری لوگاں تے بھروسہ کیتا ہے انہاں نہیں بچایا چوتھی باری رب تے کیتا ہے انہیں قرب عطا جدو رب